اما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وَكُلُّ مُحْدَثَةٍ بِدْعَةٌ وَكُلُّ بِدْعَةٍ ضَلَالَةٌ وَكُلُّ ضَلَالَةٍ فِي النَّارِ رَبِّ اشْرَحْ لِي صَدْرِي وَيَسِّرْ لِي أَمْرِي وَاحْلُلْ عُقْدَةً مِّن لِّسَانِي يَفْقَهُوا قَوْلِي رَبِّ زِدْنِي عِلْمًا اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليهم اما بعد فاعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم والذين آمنوا وعملوا الصالحات سندخلهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا سندخلهم لهم فيها أزواج مطهرة وندخلهم ظلا ظليلا ہر قسم دی حمد و ثنا اللہ جل جلالہ دی ذات واسطے، بے شمار انگنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے بھائیو، سورہ نساء دی ایک آیت کریمہ تواڈے سامنے پڑھی ہے۔ اللہ کریم اگے دعا ہے اللہ صحیح بیان کرنے دی توفیق عطا فرمائے اور مینوں اور تسانو سبنا نو مولا کریم عمل دی توفیق عطا فرمائے۔ دوستو، پچھلے جمعے میں عرض کیتا سی قیامت دیاں نشانیاں دے متعلق، اور آج انشاءاللہ اللہ دی توفیق دے نال اے عرض کراں گا کیڑے کیڑے عمل قیامت والے دن انسان دے کام آن گے اور کیڑیاں کیڑے عملاں دی وجہ کر کے اس بندے دی عزت بنے گی۔ دعا کرو اللہ قیامت دی بےزتی کولوں ذلت کولوں محفوظ فرمائے۔ ایتھے کوئی بندہ کھانے والے پکڑ لین، وہ کہندا یار میرے ہاتھ کڑی نہ لایا جی، میرے شریک ویکھ کے کی کہن گے، اینو ہاتھ کڑی لا کے لے جا رہے ہیں، وہ رشوتاں دیندا ہے، سفارشاں کرواندا ہے، تھوڑے جا بندے مینوں نہ ویکھن۔ قیامت والے دن آدم علیہ السلام تو لے کے نا جنی دنیا قیامت تک آنی ہے سارا جہان موجود ہوئے گا۔ اس دن کتنی پریشانی ہوئے گی، کتنی شرم دی بات ہوئے گی۔ سارے جہان دے سامنے ایک بندے دا اعلان کیتا جائے گا کہ فلانا بندہ فلاں دا بیٹا اے دے عمل چنگے سن، اینو جنت مل گئی ہے، فلانا بندہ
فلاں دا بیٹا یہ عمل چنگے نہیں سن، یہ ہاتھ کڑیاں لا کے جہنم دی طرف دلیل کیتا جا رہا ہے۔ دعا کرو اللہ نیک عملہ دی توفیق عطا فرمائے۔ اسرافیل جی عبادت ہی ہے وہ کرنا لیکن تے رب دے عرش والے کان لا کے نظر اللہ دے عرش تے جمائیاں نے وہ انتظار چ کدوں آرڈر ملے میں کدوں پھونک مارا۔ پہلی پھونک دے نال آسمان ٹوٹ جان گے، ستارے جھڑ جان گے، سورج بے نور ہو جائے گا، پہاڑ ریزے ریزے ہو جان گے۔ اے نفقہ جدو بجے گا نا یہ 40 سال دے بعد یا 40 دنوں دے بعد جدو سب کچھ ختم ہو جائے گا پھر اللہ پاک اسرافیل نو پیدا فرما کے نا یہ کرنا دین گے اور اللہ کریم فرمان گے یہ اندر پھونک مار دے انہوں اینی سراغ ہون گے جن آدمی نے جنیاں روحاں نے وہ پھونک مارے گا، ہر روح آدمی دے جسم دے اندر جا کے داخل ہو جائے گی، لوگ نویں سرے تو کھڑے ہو جان گے اور حال کیسا ہوئے گا؟ زمین بالکل صاف ہوئے گی، چٹل میدان ہوئے گا۔ قرآن کہندا ہے وَتَرَى النَّاسَ سُكَارَىٰ وَتَرَى النَّاسَ سُكَارَىٰ وَمَا هُمْ بِسُكَارَىٰ وَلَٰكِنَّ عَذَابَ اللَّهِ شَدِيدٌ۔ لوگاں نو ویکھ کے معلوم ہوئے گا انہاں نے نشہ پیتا ہے، اے نشے دے اندر نے حالوں بے حال ہوئے ہون گے۔ اللہ پاک دا قرآن کہندا ہے میرے محبوب جی بے ہوش نہیں ہون گے، نشہ نہیں ہوئے گا، وَلَٰكِنَّ عَذَابَ اللَّهِ شَدِيدٌ۔ اللہ پاک دا عذاب ہی بڑا سخت ہے، اللہ دا عذاب ویکھ کے ہوشاں پھل جان گیاں۔ جیڑی دوزخ اج 7 زمیناں دے تھلے ویکھ اینوں اوپر لے آندا جائے گا، اینوں زمیناں تھلوں کڈ کے زمین دے اتے لے آندا جائے گا۔ کائنات دے سردار نبی فرماندے نے اینوں 70,000 لگام پئی ہوئے گی، 70,000 سنگل وجے ہون گے، ایک ایک لگام دے نال 70,000 فرشتہ لگیا ہوئے گا۔ پھر بھی معلوم ہوئے گا یہ جہنم ہونے ہی بے قابو ہو کے ہونے بندیاں نو گرفتار کر دیے۔ 70,000 لگام ہوئے گی تے 100 سال دے سفر تو یہ کڑک دی آواز آنی شروع ہو جائے گی۔ 100 سال بندہ سفر طے کرے، ان لمبے پینڈے تو دوزخ دیاں بھڑکاں دی آواز آئے گی تے جیڑی جنت اللہ دی 7 آسماناں دے اتے وے اے بھی زمین تے لے آندی جائے گی۔ 500 سال دے سفر تو جنت دی خوشبو آنی شروع ہو جائے گی۔ پہلے آسمان دے پہلا فرشتے آن گے، نور دے چمکارے وجن گے، لوگ ویکھ کے کہن گے اللہ دی ذات آ رہی ہے، فرشتے کہن گے سبحان اللہ، اللہ نو پاکیاں نے اسی تے اللہ دے فرشتے آن۔ پھر دوسرے آسمان دے فرشتے، پھر تیسرے آسمان دے فرشتے، پھر چوتھے 5ویں 6ٹھے 7ویں آسمان دے فرشتے آ جان گے۔ پھر اللہ پاک دا عرش زمین اتے آ جائے گا۔ اللہ اکبر اللہ، اج اللہ دے عرش نو 4 فرشتیاں نے چکیا ہے، قیامت والے دن اللہ دے عرش نو 8 فرشتے اٹھان گے۔ اللہ اپنے جہو جلال دے اندر ہون گے، 100 حصے رحمت دے اللہ نے کیتے نے، ایک حصہ دنیا تے تقسیم اج کیتا ہے، باقی 99 حصے قیامت والے دن اللہ نے تقسیم کرنے نے۔ کوئی سایہ نہیں ہوئے گا، حالت ایسی ہوئے گی حامد اپنی بیوی نو جا کے کہے گا اللہ والیے تو میری بیوی ہے تے مینوں
لوڑ پی گی ذرا ایک نیکی دے چھڑ، وہ اگوں جواب دے گی یہ مسئلہ میرے نال جے نیکی تینوں میں دے دیا تو میرے لوڑ پی گی کہ میں کہڑے پاسے جاؤں گی۔ یہ اپنے باپ کو جائے گا، ماں کو جائے گا، برا کو جائے گا، بیلیاں سجنا کو جائے گا، اپنے پیراں کو جائے گا، فقیراں کو جائے گا، جنہوں نے نظر نیازاں دتیاں سی نا، جڑے آندے سی ساڈا پلہ پھڑ کے تسی لنگ جاؤ گے، انہاں کو جائے گا، دوروں ہی ویکھ کے نس جان گے، بلکہ انہاں دی پہچان خاص قسم دی ہوئے گی۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا لِكُلِّ غَادِرٍ لِوَاءٌ عِنْدَ اسْتِهِ یوم القیامہ، یہ دوبر تے پیچھے قیامت والے خطرے دی جھنڈی لگی ہوئی ہوئے گی۔ لوگ ویکھ کے پہچان گیا ٹھگ صاحب نے جڑے سانو ٹھگیا کرتے سن، کوئی نیکی نہیں دے گا۔ قرآن کہہ رہا ہے یوم یفر المرء من اخیہ، پرا نو ویکھ کے نس جائے گا۔ یوم یفر المرء من اخیہ وامہ وابیہ وصاحبتہ وبنیہ، ماں پتر کولوں، پتر پیو کولوں، بیوی خامد کولوں، خامد بیوی کولوں، کوئی رشتہ نہیں رہ جائے گا۔ سبنا نو آپ اپنی پئی ہوئے گی، نفسی نفسی دا عالم ہوئے گا، حتیٰ کہ نبی بھی نفسی نفسی پکار رہے ہون گے۔ آپ صاحب لکھ دینے جے 17 نبیاں دے عمل بھی کسے کو ہوئے انہوں بھی فکر پئی ہوئے گی آج اللہ نے معاف کرنا ہے کہ نہیں۔ 70 نبیاں دے عمل پھر بھی فکر ہوگی پتہ نہیں آج کی بن جائے گا، کوئی سایہ نہیں ہوئے گا، پہاڑ ختم ہو جان گے، درخت نہیں رہ جان گے، چٹیل میدان ہوئے گا۔ اور غور کری دوستاں جیڑی زمین اج مٹی دی ہے یہ تانبے دی بنی ہوئے گی، تانبے دی زمین جڑا سورج 9 کروڑ میل دور ہے، اج 9 کروڑ میل دور ہے، قیامت والے دن میل دے فاصلے تے ہوئے گا، 1 میل دے فاصلے تے یا اس تو بھی قریب ہو جائے گا۔ تانبے دی زمین ہوئے گی، جیٹھ ہار دے دناں چ، جون جولائی دے دناں چ اینی گرمی پیندی ہے، برف خانیاں دی بس ہو جائے گی، اینی دور سورج چوتھے اسمان تو اینیاں تبشاں پیا دیندا ہے۔ کائنات دے سردار نبی فرماندے ہیں قیامت والے دن 1 میل دے فاصلے تے ہوئے گا، لوگ ایویں تڑپ رہے ہون گے جویں کڑائیاں چ دانے پجدے نے، پسینہ لتھا ہوئے گا، پسینہ کئیاں نو گوڈیاں تک، کئیاں نو گٹیاں تک، کئیاں نو لک تک، کئی بیچارے اپنے پسینے چ گوتے کھا رہے ہون کے۔ سایہ کسی چیز دا نہیں ہوئے گا، صرف اللہ دے عرش دا سایہ ہوئے گا۔ اوتھے جگہ کنہاں نو ملے گی؟ دعا کر ویرا اللہ انہاں بندیاں چ اپنے فضل تے کرم نال شامل فرما لین، نہیں تے حال کوئی نہیں۔ امام بخاری رحمت اللہ علیہ نے اپنی صحیح بخاری 4 جگہ تے حدیث نقل کیتی ہے۔ امام بخاری نے نا 4 ورم اے حدیث لیاندی ہے، کیڑی کیڑی جگہ تے؟ کتاب الصلاۃ دے اندر، کتاب الزکات دے اندر، کتاب الحدود دے اندر، کتاب الرقاق دے اندر امام بخاری رحمت اللہ علیہ نے اے حدیث لیاندی 4 ورم صحیح بخاری چ۔ اور حافظ ابن حجر رحمت اللہ علیہ نے فتح الباری چ، بخاری دی شرح فتح الباری او دے وچ امام بخاری نے 7 بندے نقل کیتے ہیں جنہاں نو قیامت والے دن اللہ دے عرش دا سایہ ملے گا۔ حافظ ابن حجر رحمت اللہ علیہ نے فتح الباری چ او 28 بندے بڑی جستجو دے نال، بڑی محنت دے نال 28 بندے بیان کیتے ہیں جنہاں نو قیامت والے دن اللہ دے عرش دا سایہ نصیب ہوئے گا۔ اور امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ نے اپنی کتاب دے اندر تمہید الفرش او دے اندر امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ نے لکھے ہیں کہ قیامت والے دن 70 بندے اللہ دے عرش دے سایہ تھلے ہون گے۔ ہن دیکھنا ہے او بندے ہیگے کیڑے نے جنہاں نوں اللہ نے اپنا سایہ نصیب فرمانا ہے۔
پہلا بخاری دی حدیث سننا، فرماندے نے سباتن یذلھم اللہ فی ذلہ یوم لا ذل الا ذلہ۔ 7 قسم دے بندے، یہ نہیں 7 ہی ہون گے، 7 قسم دے، سباتن 7 قسم دے بندے، یذلھم اللہ فی ذلہ، جنہاں نو قیامت والے دن اللہ اپنا سایہ نصیب کریں گے۔ ایک دن عرش دا نبی پاک دی فرق سچی بات آپ فرماندے نے یذلھم اللہ فی ذلہ، اپنے سایہ دے تھلے 7 قسم دے بندے ہون گے، یوم لا ذل الا ذلہ، اس دن اور سایہ نہیں ہوئے گا، کوئی چھتری نہیں ہوئے گی، کوئی درخت نہیں ہوئے گا، کوئی مکان نہیں ہوئے گا، صرف اللہ دا ہی سایہ ہوئے گا، اللہ دے عرش دا سایہ ہوئے گا۔ وہ کیڑے کیڑے بندے نے غور کریں دوستاں، دعا کر اللہ انہاں دے وچ شامل فرما لے۔ نبی علیہ السلام فرماندے نے امام عادل، پہلا بندہ وہ ہوئے گا جڑا انصاف کردا ہے، عادل بادشاہ، انصاف کرنے والا، جن انصاف کرنا نصیب ہو گیا انہیں انصاف کیتا ہے۔ کائنات دے سردار نبی فرماندے نے ایدا ایک انصاف دا فیصلہ کرنا، ایک جھگڑا آیا جے کولے انہیں انصاف کیتا ہے، ایدا فیصلہ ایک جیڑا ہے 60 سالاں دی عبادت نالوں اللہ دے نزدیک چنگا ہے۔ ساری انصاف کرے نا، تھانے دار انصاف کرے، سپاہی انصاف کرے، اے سی انصاف کرے، جج قاضی انصاف کرے، اور جناب صدر تے وزیر اعظم انصاف کرن۔ کائنات دے سردار نبی فرماتے ہیں قیامت والے دن اللہ دے عرش دے سائے تھلے ہون گے اور رب دے سجے پاسے کھڑے ہوئے ہون گے۔ یہ کون نے جی؟ منصف لوگ نے، انصاف کریا کر، ظلم نہ کریا کر، جے بیویاں دو نے انصاف کریا کر، اولاد دے درمیان انصاف کریا کر، بچیاں دے درمیان انصاف کریا کر، ظلم نہ کریا کر۔ نبی علیہ السلام فرماندے نے پہلا بندہ ہوئے جڑا انصاف کردا ہے، امام عادل، عدل کرنے والا بادشاہ، یہ بھی اللہ دے سائے تھلے ہوئے گا۔ دوسرا نبی کریم فرماندے نے راجل شاب نشا فی عبادت اللہ، دوجا او بندہ ہے جڑا جوانی چ اللہ دی عبادتاں کردا ہے، جوانیاں چ نمازاں پڑھدا ہے، جوانی چ قرآن پڑھدا ہے، جوانی چ حج کیتی ہے، اپنی جوانی میں روڑدا نہیں پھردا، گڈیاں اڈا کے ختم نہیں کیتی، ٹی وی وی سی آر تے ضائع نہیں کیتی، اینو جوانی رب نے دتی ہے، اللہ دی اطاعت تے فرما برداری چ گزاردا ہے۔ اے جوانی مستانی ہوندی ہے، اللہ پاک نے اس واسطے تے اتنا شان رکھیا ہے، جڑا جوان اللہ کولوں ڈر کے اپنی جوانی گزاردا ہے، کائنات دے سردار نبی فرماندے نے اے قیامت والے دن رب دے عرش دے سائے تھلے ہوئے گا۔ تے جنہاں نے جوانیاں میں روڑ چھڑیاں نے، ضائع کر چھڑیاں نے، اللہ پاک نے انہاں نوں قیامت والے دن اپنے دربار چ کھڑیاں کر لینا ہے، اللہ پاک نے انج کر کے سامنے کھڑیاں کر لینا ہے۔ اللہ کریم نے فرمانا ہے میں تینوں پیر بھی حلال نہیں ہو دینے، انج تنج پیراں دی دھوک بھی نہیں کڈن دینی، پہلا مینوں یہ دس تینوں جوانی دتی سی تے جوانی کتھے ضائع کیتی سی؟ اتنے کی جواب دیں گا بھی ڈاکے مار کے جوانی ضائع کی، چوریاں کر کے، بدماشیاں کر کے، شراباں پی کے۔ تیسرا بندہ کائنات دے سردار نبی فرماندے ہیں راجلان تحابا فی اللہ، دو بندیاں دا پیار آپس دے اندر ہے تے اللہ دی رضا واسطے،
دنیا دا مطلب کوئی نہیں، اے نہیں مطلب میں دے کولے جاواں گا اے مینوں کو 4 ٹکے دے گا، میری خدمت کرے گا، مینوں چائے پلائے گا، مینوں روٹی کھلائے گا، مینوں کچھ پیسے دے گا۔ نہیں نہیں دوستاں، محبت ہے تے صرف اللہ دی رضا واسطے، اجتماع علیہ، اللہ دی رضا واسطے کٹھے ہوندے نے، اللہ دی رضا واسطے جدا ہوندے نے۔ آواز آندی ہے قیامت والے رب دے سائے دے تھلے کھڑے ہوو گے۔ چوتھا بندہ کائنات دے سردار نبی فرماندے نے رجل قلبہ معلق بالمساجد، جنہ بندیاں دے دل اللہ دے گھراں نال لگ گئے نے، پیار مسجداں دے نال ہو گیا، کدی صفاں سدیاں کردا ہے، کدی پانی دے بندوبست کردا ہے، کدی مسجد دے اندر اے جھاڑو پھیردا ہے، یا پھر انج سمجھ لینا اینے زور دی نماز پڑھی ہے، عصر دی اڈیک دے اندر ہے، عصر پڑھی ہے، شام دی انتظار دے اندر ہے، اتوں آواز اج میرے گھر نال پیار پیا لیا قیامت والے دن میرے عرش دے سائے تھلے کھڑا ہوئے گا۔ مسجد نال پیار کرنے والا، دعا کرو اللہ مسجد نال پیار کرن دی توفیق دے۔ کئی بندیاں دا مسجد نال بڑا پیار ہے، بڑی محبت ہے، او جناب مسجد دا ہر ویلے خیر خائی سوچتے رہندے نے، تے کئی پاپی یہ جے بھی اگڑے مسجد دی گرانی سوچتے بھی مسیتے رولا کیویں پائیے، جھگڑا کیویں کریے۔ کائنات دے سردار نبی فرماندے نے جہاں مسجد نال پیار ہے اے قیامت والے دن رب دے عرش دے سائے تھلے ہوئے گا۔ پنجواں بندہ نبی علیہ السلام فرماندے نے رجل تصدق بیمینہ، اے کم بڑا اوکھا ہے۔ آپ فرماندے نے جڑا بندہ سجے ہاتھ نال صدقہ کردا ہے تے کھبے نو پتہ نہیں لگن دیندا، صدقہ کیتا ہے چھپا کے کیتا ہے، کسے غریب دی مدد کیتی ہے او دی موٹے چی ہولی جا دے دیتا ہے، کسے نو پتہ ہی نہیں لگن دیتا، اے جاندا ہے یا اے دا اللہ جاندا ہے، کسے نو پتہ ہی کوئی نہیں۔ تصدق بیمینہ، سجے ہاتھ نال صدقہ کردا ہے، کھبے نو پتہ نہیں لگن دیندا، اللہ واسطے دیندا ہے تے چھپا کے دیندا ہے، اللہ واسطے دیندا ہے، او دی رضا لئی دیندا ہے۔ اللہ دے نبی فرماندے نے اے بندہ بھی قیامت والے دن اللہ دے عرش دے سائے تھلے ہوئے گا۔ صدقہ تے دونوں طرح ہی جائز، بندہ کسی ویلے اس نظریے تے وکھا کے بھی دے دین میرے ویلے ویکھ کے کوئی ہور خرچ کرے گا پھر ثواب اتنا ملے گا جنہ سارے نو ثواب ملے اللہ اس کلے نو نہ عطا فرما دیں گے۔ یہ تے اپنی نیت ہے نا، اللہ نیتاں صحیح کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ دے نبی فرماندے نے چھٹا بندہ ہوئے جنوں کوئی حسین و جمیل عورت برائی دی دعوت دیندی ہے، چھٹا بندہ ہوئے جنوں کو حسین و جمیل عورت برائی دی دعوت دیندی ہے، اے کہندا انی اخاف اللہ، نی بی بی میں اللہ کو ڈر پیا ہے۔ اللہ دے نبی فرماندے نے قیامت والے دن رب دا عرش دا سایہ نصیب ہو جائے گا۔ جی میں جناب یوسف علیہ السلام نے کردار ادا کیتا تھی، اے بی بی ترلے بھی مار دیے، قرآن نے اج بیان کیتا ہے، فرمایا وَلَمَّا بَلَغَ أَشُدَّهُ آتَيْنَاهُ حُكْمًا وَعِلْمًا وَكَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ وَرَاوَدَتْهُ الَّتِي هُوَ فِي بَيْتِهَا عَن نَّفْسِهِ وَغَلَّقَتِ الْأَبْوَابَ وَقَالَتْ هَيْتَ لَكَ قَالَ مَعَاذَ اللَّهِ إِنَّهُ رَبِّي أَحْسَنَ مَثْوَايَ إِنَّهُ لَا يُفْلِحُ الظَّالِمُونَ۔ اے بی بی ترلے بھی لیندی آندی وے یوسف اس ویلے ڈر کیتا ہے، حضرت یوسف علیہ السلام دے سامنے کھڑی ہے، اے کہندی ہے تلک، نبی یوسف نے نظراں تھلے کیتیاں نے تاں ویندے ہی نہیں، اے بی بی آندی پی ہے تلک وے یوسف اس ویلے ڈر کیتا ہی آ فرماندے معاذ اللہ، نی بی بی اے بی
بی آندی ذرا میرے والے ویکھتے سائی. آپ فرماندے نے بی بی میں تینوں ویکھاں کہ اپنے ویکھن والے نوں ویکھاں. اے بی بی تمکیاں لاندی ہے آندی وے یوسف جے میری گل نہ منی ہوئی میں جیلیں بند کروا دیاں گی, میں چھتر پواں گی, میں تینوں ذلیل کراں گی. جناب یوسف علیہ السلام نے ہاتھ چک دیتے فرماندے نے رب السجن احب الی مما یدعوننی الیہ والا تصرف عنی کیدہن اصب الیہن واکم من الجاہلین. اے بی بی آندی وے یوسف جے میری نہ منی ہوئی جیلے جانا پائے گا. اللہ دے نبی آندے نے یا اللہ اس بغیرتی نالوں جیل دی کوڑلی چنگی ہے. کئی سال جیل دیاں سہولتاں برداشت کر لیاں پر نبی نے گھر والے ویکھنا برداشت نہیں کیتا. اور قیامت والے دن اللہ کے عرش دا سایہ انہاں لوگوں کو ملے گا. ستواں بندہ غور کری دوست اللہ دے نبی فرماندے نے رجل ذکر اللہ خالیا ففاضت عیناہ. کوئی بندہ کلا بہ جائے مجمع چ نہیں, سپیکر چ نہیں, لوگاں دے سامنے نہیں, کلا بہ جائے, کلا بہ کے اللہ دا ذکر کرنا ہے, قرآن پڑھتا ہے, اللہ دا ذکر کرتا ہے کلا بہ کے. ایدیاں اکھاں وچوں آنسو دے قطرے ڈگ پیندے نے, ایدیاں اکھاں وچوں اتھرو آ جاندے نے, اتوں آواز آندی ہے اج کلیاں بہ کے مینوں رو کے وکھا دتا ہی قیامت دا دن ہوئے گا تیری اس اکھ دے قطرے واسطے میں جہنم دی اگ بھی آرام کر دیاں گا تے اپنے عرش دا سایہ بھی دے چھڈاں گا. کلا بہ کے کتے رب نو منا لیا کر. ستاں سمندراں دے پانی جہنم دی اگ تے پا دیتے جان تے ستاں سمندراں دیاں پانیاں نال جہنم دی اگ نہیں پسم ہونی جڑی تیرے اکھ دے ایک قطرے نال پسم ہو جائے. تین اکھاں نو قیامت والے دن اگ دا سیک نہیں لگے گا, دھواں بھی نہیں پائے گا, نہ اکھاں نو سیک ہی لگے گا. وہ کیڑیاں کیڑیاں اکھاں نے؟ ایک اکھ ہوئے جڑی اللہ کو ڈر کے آنسواں دے قطرے بہا دیندی ہے. ادھی رات دا ویلا ہے, رات ڈھلی ہوئی ہے, انہیں نرم تے گرم بسترا چھڑ دیتا ہے, مسلح مل لیا ہے. اللہ کو ڈر کے یہ اکھاں نے جھڑی لا دیتی ہے. اللہ پاک فرماندے تینوں میں کئی شاناں دیواں گا, ایک تے شان دیاں گا ادھی رات ویلے بسترے تے نہیں ہو سوندا, کنڈاں تیریاں بسترے تے لگدیاں ہی نہیں, مسلح ملی رکھنا. ایک تے شان دیاں گا اج میں تینوں پوچھنا ہی کوئی نہیں کی کر کے آیا, کنی کوئی عبادت کر کے لے آیا, کی کیتا ہی بغیر حساب تو جنت دیاں گا. تے قیامت دا دیہاڑا جڑا ہوئے گا میرے عرش دے تھلے کھڑیاں ہی تیرا گزر جائے گا. یہ جڑی اکھ اللہ کو ڈر کے آنسو بہا دیندی ہے نا, اللہ اکبر اللہ. کئی تو سپیکر لا کے روندے ہیں نا تے کھیتن چھان دیا تے اوہ کر دیا بھی لوکی آخر واہ جی واہ مولانا صاحب کتنے رب کو ڈر کے رو رہے. اور پاپیاں کتے کلا بہ کے رب نال گل کر, تو تہجد ویلے اٹھ کر او دا عالم تاری ہوئے, تو جاگدا ہوئے تیرا رب جاگدا ہے, لوگ ستے ہیں, جہان ستا ہے, ہر چیز ہوگی, تو مسلح مل لے, رو رو کے رب نال گلاں کر لے. اللہ دے اج رونا قیامت نو رونا نہیں ہو آئے گا. دعا کرو اللہ تہجد دی نماز نصیب فرمائے. میرے بھائی ایک تے اکھ جیڑی اللہ کو ڈر کے روندی تے دوسری اکھ پتہ کیڑی جیڑی اسلامی لشکر دا پہرا دیندی.
فوجاں دا پہرا دین والی رات نو جاگ کے تے تیسری اکھ جیڑی حرام کو رک جاندی، حرام چیزاں نہیں دیکھتی، کنجریاں دے شو نہیں دیکھتی، انہوں جناب کنجریاں دے گیت نہیں چنگے لگتے، اللہ کو ڈر جانا ہے۔ اللہ دے پیغمبر فرماتے ہیں اے اکھاں قیامت والے دن جہنم دے دھویں کو بھی محفوظ رہن کیا تے بنے گا کی؟ فرمان دینے تام باتا پہ زمین جس ویلے سورج سر پر ہووے عرش منور اس پر فضلوں تمبو تان کھلووے اور سندا جائنا کیڑے کیڑے بندے اللہ دے عرش دے سائے تھلے ہون گے۔ اللہ اکبر اللہ۔ صحیح مسلم دی روایت ایک وہ بھی بندہ ہوئے گا، نبی کریم فرماندے نے من انظر موسرن، ایک بندہ کسے نو قرضہ دے دیندا ہے، ایک غریب آدمی نو قرضہ دے بیٹھا ہے، اے دا کاروبار نہیں چلیا، کاروبار اے دا بند ہے، اے وعدے تے پیسے نہیں دے سکیا، یا انہوں آپ ہی کہہ دیندا ہے بھائی تیرا کاروبار تے اجے چلیا نہیں، تو وعدہ تے فلاں دن دا کیتا سی، اجے ہو سکتا ہے تیرے کول پیسے بنے ہی نہ ہون، اے انہوں مہلت دے دیندا ہے، چلو 10 دن ہور ٹپا لے، اور 10 دن دے بعد دے دے۔ آواز آندی ہے جے اینوں مہلت دیندا ہے قرضائی نو، اج اینوں مہلت دتی ہے، اللہ دے نے قیامت والے دن تینوں میں عرش دا سایہ نصیب کر دیاں گا۔ ایک بندہ اللہ دے دربار سے یہو جا بھی پیش ہوئے گا، اللہ پاک فرمان گے میرے فرشتیوں اے دیاں نیکیاں ویکھو، اے دا نیکیاں والا کم ٹلا ہی ہوئے گا۔ اللہ پاک فرمان گے کی کردا رہے ہیں؟ اے بول کے کہے گا یا اللہ تو مینوں پیسے دیتے سی، مال دیتا سی، لوگ میرے کولوں ادارے لے جاندے سن، وعدے کر جاندے سن، وعدیاں تے پھر پکڑ نہیں سکدے سن، وعدے پورے نہیں کر سکدے سی، او میرے کول آ کے مہلت منگدے سن، میں انہاں نوں مہلت دے دیندا سی، تے کئی یا اللہ ایسے غریب بھی ہوندے سن جڑے پیسے دے ہی نہیں سکدے سی۔ اللہ جی میں اپنے منشیاں نوں اے آرڈر کیتا سی انہاں نوں انجی معاف کر چھڈو، انہاں دے کھاتے صاف کر چھڈو۔ اللہ کریم فرمان گے جے تو بندہ ہو کے میرے ہاں بندیاں نوں معاف کر سکنا ہے، میں رب ہو کے تینوں کیوں نہیں معاف کر سکدا؟ جے تو انہاں نوں معاف کیتا سی جا میں تینوں معاف کر دتا ہے۔ اللہ اکبر۔ کام جوکھا بڑا ہے، کسی تنگ دست غریب آدمی نو مہلت دینی مقام بھی بڑا، کام بھی بڑا اوکھا ہے، مقام بھی بڑا ہے۔ اور بندہ کیڑا اللہ دے اس دے سائے تلے ہوئے گا؟ ناواں بندہ کوئی اللہ دے راستے دے اندر جہاد لی چلے ہے، جہاد کردا پھردا ہے، ایک کولوں اٹھ کے کہندا ہے بھائی مجاہد میں تے جا نہیں سکدا، میرے نکے نکے بچے نے، کاروبار بڑا ہے، مینوں تے نہیں فرصت ہی نہیں، اے اپنی جیب وچوں اے دی مدد کردا ہے، اللہ میرے پیسیاں دے نال تو راستے ہی کرایہ خرچ کردا جائیں، اپنا کھان پین دا سامان لے لئی، مجاہد دی خدمت کردا ہے۔ اتو آواز آندی ہے اس مجاہد دی خدمت کرنے والے نو بھی میں قیامت والے دن اپنے عرش دا سایہ نصیب کر دیاں گا۔ اور بندہ کیڑا ہے؟ 10واں بندہ کیڑا ہے؟ ایک غلام آزاد ہو رہا ہے، اس غلام نے اپنے مالک دے نال اے مکاتبت کیتی ہے، اے بات لکھ لی ہے اینے پیسے میں تینوں محنت کر کے دے دیاں گا، تو مینوں آزاد کر دے۔ اے اللہ دے نبی فرماندے نے جنہاں اے دی مدد کردا ہے اے بھی قیامت والے دن اللہ دے عرش دے سائے تھلے ہوئے گا۔ اے اگے 11واں بندہ کیڑا ہے؟ کائنات دے سردار نبی فرماندے نے ایک
بندہ اللہ دے راستے دے اندر جہاد کرنے گیا سی، اے جناب جہاد کر کر کے غازی بن کے واپس آیا ہے، انہیں انہاں نوں ٹائم نہیں لگیا، ایک مکان چنگا جا بنا لے۔ اللہ دے نبی فرماندے نے کوئی بندہ اس غازی بندے واسطے اینوں تمبو لا دیندا ہے، ایدا سر کٹ دیندا ہے، اینوں کو کولا پا دیندا ہے، اتوں آواز آندی ہے اے میرے بندے قیامت نو میرے کولوں میرے عرش دا سایہ تینوں مل جائے گا۔ 12واں بندہ کیڑا ہے؟ اللہ اکبر، اللہ کائنات دے سردار نبی فرماندے ہیں التاجر الصدوق تحت ظل العرش، جڑا بندہ دکاندار ہے سودا صحیح بیچدا ہے، نیت نال سودا صحیح دیندا ہے، جڑی چیز دکھائی ہے اوہی دتی ہے، ہیرا پھیری نہیں لاندا، دکاندار جڑا ایمانداری نال سودا بیچدا ہے، کائنات دے سردار نبی آندے نے اے بھی قیامت والے دن اللہ دے عرش دے سائے تھلے ہوئے گا۔ ایمانداری نال سودا بیچدا اے نہیں بھی تیری کنوا دی پاسے لائی تے چنگی پاسے لائی، ردی ٹوکری پاسے رکھی، آواز لان دیا 10 روپیے 10 روپیے، جدو ہے ادو سارے گندے دی نظر پراں سارے پا دیتے۔ سودا دکھان لی ہور تے بیچن لی ہور، اے بات تو رب نو چنگی نہیں لگتی۔ فرمایا ایمانداری نال سودا بیچے، ایمانداری نال خریدے، اے تا قیامت والے دن نبیاں دے نال کھڑا ہوئے گا، اللہ دے اپنے سائے تھلے کھڑا ہوئے گا۔ پر کام اوکھا بڑا ہے، جڑی چیز بندہ وکھائے وہی دے دے، ہمیں 2-4 پیس چنگے رکھے ہون، باقی سارا ہی 3 نمبر مال، اگے تے 2 نمبر ہوندا سی نا، ہن اللہ جانے بھی 2 نمبر بھی مل جائے تے میں بڑی خوش قسمتی۔ اللہ اکبر، اللہ مکے گئے، اللہ تانوں بھی مکے لے جائے، آمین کہہ دو سارے رب مکے لے جائے۔ اوتھے نا ساڈے قصور دی میتھی وکدی پھرے مکے، قصور دی میتھی، اللہ اکبر اللہ۔ تے میں ایک دن اس علاقے چ گیا جتھے میتھی ہوندی، وہ سارے نا آ جڑی بوٹیاں ہوندیاں نے بلور تے اُراں پراں بوٹیاں، اے ٹرالیاں دیاں ٹرالیاں سکائی جان، اے میتھی کر کے میں ایک ساتھی کو پوچھا بھی کہنے لگے یہ ہوئی تے میتھی بنا کے بھیجن لگے ہیں۔ استغفر اللہ، لا حول ولا قوت الا باللہ۔ دعا کرو اللہ ایمان نصیب فرمائے، اللہ کھرا سودا بیچن دی توفیق دے۔ اور دوستان اللہ نے سچائی چ بڑی برکت رکھی، تینوں دکاناں تے گھاٹے کیوں پیندے نے، پریشانیاں کیوں آندیاں نے؟ یہ وجہ ہے کہ دل وچ کھوٹ، جدو دل وچ کھوٹ ہوئے نا برکت چوں جاندی۔ تو تا کدی غور نہیں کرنا، صاف نیت نال سودا ویچ، اللہ دنیا برکتاں فرما دیں گے، کھوٹی نیت نال سودا ویچے گا برکتاں اٹھ جان گیا۔ مولانا خادم مرحوم نے لکھیا نا اے اوتھے کدی بھی رب نہیں رحم کردا، اوتھے کدی بھی رب نہیں رحم کردا، جتھے نیتاں دے وچ کھوٹ ہووے اوتھوں برکتاں رب اٹھا لیندا، جتھے وچ پراوان جوٹ ہووے چگا کدی او خیر نال وسیا نہیں، چگا کدی او خیر نال وسیا نہیں، جتے وسدا نت دا سوٹ ہووے اس باز وچ نفع نہیں کوئی ہوندا، گل گل اندر جتے چوٹ ہووے۔ جڑا بندہ سودا ایمانداری نال ویچدا ہے، ایمانداری نال خریددا ہے، ہیرا پھیری نہیں لاندا، اے بندہ قیامت والے دن اللہ دے عرش دے سائے تھلے ہوئے گا۔ 13واں بندہ کیڑا؟ اللہ دے نبی فرماندے نے جدوں وضو کرن تے جی نہ کرے، پانی ٹھنڈا ہوئے، سردی دا موسم ہوئے، عشاء دی اذان ہو گئی ہے یا صبح دی اذان ہو گئی ہے، ان نماز پڑھنی ہے، وضو تے جی نہیں کردا، ٹھنڈے پانی نال وضو کردا ہے، اتوں آواز اج سردی دے موسم دے اندر ٹھنڈیاں پانیاں نال وضو کیتا ہی قیامت والے دن میرے عرش دے سائے تھلے ہوئے گا۔
14واں بندہ ہوئے گا اللہ دے نبی فرماندے نے رات ہنیری ہے بجلی کوئی نہیں چاننی رات نہیں اندھیری رات ہے ایدا گھر بھی مسجد تو تھوڑی جا دور ہے پر کوشش کردا میں مسجد دے اندر ہی چل کے جاواں ہنیری رات جڑا بندہ مسجد دے اندر آندا ہے اللہ دے نبی فرماندے نے اے بندہ بھی قیامت والے دن اللہ دے عرش دے سائے تھلے ہوئے گا 15واں بندہ کیڑا ہے جڑا روٹی پکا لیندا ہے بھوکیاں دا خیال کردا ہے غریباں دا خیال کردا ہے اپنے تیار کیتے ہوئے کھانے وچوں بھوکیاں نو کھلاندا ہے آواز آندی ہے قیامت والے دن میرے عرش دے سائے تھلے ہوئے گا 16واں بندہ جڑا کسی یتیم دی پرورش کردا ہے یتیم دے سر دے اوتے ہاتھ رکھدا ہے پیار دیندا ہے یتیماں نال پیار کردا ہے یتیماں دا مال کھاندا نہیں یتیماں نال دا نہیں لاندا اے وی بندہ قیامت والے دن اللہ دے عرش دے سائے تھلے ہوئے گا نبی علیہ السلام فرماندے نے جڑا یتیم نال پیار کردا ہے قیامت نو میرے نال انج کھڑا ہوئے گا ساڈا تے گھر بڑا پیار ہے نا اے دا باپ مر گیا نکے نکے بچے چھڈ کے ہن جناب تیجا دن ہویا نا دیگاں چڑھا دتیاں دیگاں چڑھیاں نے یتیماں دا مال کھان لی پھر 7ویں دن رہندی کھاندی کسر کر دتی بیبیاں جڑ کے ٹرالیاں دے ٹرالے بھر کے کتھے چلیاں نے جی یہ مکان چلیاں مکان بھی یتیماں دا پیو مر گیا جڑی شہر رہ گئی مکا کی آواں گی سارے راہ ہسدیاں کھیڈدیاں جدوں انہاں دی ویلی وچ داخل ہوئے سر تے باہر رکھ لی اوے اگے تے میاں نے انہاں کر ککھ نہیں چھڈیا بھی تہاڈا بڑھا مینوں ننگا ملدا پیا او دے گل چ کپڑے کوئی نہیں او سارا کچھ لے گیا تے ہن رہندی کسر تسی کڈن لگے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا یتیم نال پیار کرنے والا قیامت والے دن عرش دے سائے تھلے ہوئے گا پیار کریا کرو دا مال نہ کھایا کر ان الذین یاکلون اموال الیتامى ظلما جڑے یتیماں دا مال ظلم کھاندے ہیں انما یاکلون فی بطونہم نارا اج چاول نے اج روٹیاں پروٹھے نے اج مرغے نے اے اللہ پاک فرماندے نے جہنم دی انگیارے اپنے پیٹے داخل کر رہے ہیں اور کیڑا بندہ جنت اللہ دے عرش دے سائے تھلے ہوئے گا ایک بی بی بیوہ ہوگی ایک اے دے نکے نکے یتیم بچے نے کائنات دے سردار نبی آندے نے بیوہ بی بی دے نال اچھا سلوک کرنے والا او دے نال تعاون کرنے والا اے بھی قیامت والے دن عرش دے سائے تھلے ہوئے گا پر بیوہ ہوئے اے نہ ہوئے آج نیاں مانگدیاں پھردے نے چوک وچ میں تے کئیاں کولوں پوچھ کے ویکھیا بھی تواڈے خامد کدھر گیا اے ساریاں ہی آندیاں سی ساریاں ہی رنڈیاں ساریاں ہی بیوان استغفر اللہ چنگیاں بھلیاں نو ماری جانے چنگیاں بھلیاں او بے ایمان تاش کٹن ڈے اے منگن چڑیاں دعا کرو اللہ ہدایت نصیب فرمائے ہم بیوہ دی خدمت کرنے والا قیامت والے دن عرش دے سائے تھلے اور کیڑا بندہ عرش دے سائے تھلے ہوئے گا جدا اخلاق چنگا ہے جیری زبان میٹھی ہے میٹھا بولدا ہے اس نے اخلاق دا مالک ہے اے قیامت والے دن نور دیاں ممبراں تے کستوری دیاں ٹبیاں تے رب دے عرش دے تھلے بیٹھا ہوئے گا اور کیڑا بندہ ہے جڑا بندہ اپنے لیے او پسند کرتا ہے لوکاں لی بھی وہی پسند کرتا ہے جڑی چیز اپنے لیے پسند کرتا ہے لوگاں واسطے بھی وہی پسند کرتا ہے اے بھی قیامت والے دن اللہ دے عرش دے سائے تھلے ہوئے گا جڑا اگلا بندہ کیڑا ہے جڑا لوکاں دی خیر خائی کرتا ہے اے بھی بندہ اللہ دے عرش دے سائے تھلے ہوئے گا اور کیڑا بندہ ہے جنوں اللہ پاک نے کوئی عہدہ دے چھڈیا ہے کوئی جناب افسر لگیا ہوا ہے اے دے چ نرمی ہے اے اچھے اخلاق دا مالک ہے اے فخر تے تکبر نہیں کردا اے بھی اللہ دے عرش دے سائے تھلے ہوئے گا ایک اور بندہ کیڑا ہے کسے مسلمان دا بچہ فوت ہو گیا ہے اے جا کے انہوں تسلیاں دیندا ہے اے تے اللہ دا ہی مال سی اے بچے دین والا بھی اللہ ہے دے کے کھون والا بھی اللہ ہے انہوں تسلیاں دیندا ہے اے اپنے بھرا مسلمان نو او دے بچیاں دی وفات اُتے جا کے انہوں حوصلے دیندا ہے اللہ دے نبی فرماندے نے بھی اللہ دے عرش دے تھلے ہوئے گا صدمہ تے بڑا ہوندا ہے نا
اور اینا صدمہ کائنات دے سردار نبی دی اکھاں بہ پیندیاں سی۔ دو بیٹے تا میرے نبی دے مکے ہی فوت ہو گئے نا، لوکاں نے پھر بولیاں بھی ماریاں تے ایک بیٹا اللہ پاک نے مدینے جا کے دے دیتا، اما جی ماریا کپتیہ رضی اللہ تعالیٰ عنہ وچوں یہ 18 مہینہ دا ہو گیا۔ میرے نبی نے اپنے باب ابراہیم دے نام اتے نام ابراہیم ہی رکھ دیتا۔ 18 مہینہ دے ابراہیم ہو گئے، بیمار ہو گئے نے۔ حضرت سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ آ جاندیاں نے، آ کے آندیاں نے ابو جی میرا ویرا ابراہیم بیمار ہے، کرے تشریف لے آؤ نا۔ آپ فرماندے نے میری بیٹی زینب میرا دل بڑا نرم ہے، بچے دی جان نکری ہوئے گی، میں برداشت نہیں کر سکتا۔ سیدہ زینب آندیاں نے ابو جی آ کے دعاواں ہی کر دیو، میرے ویرے نو ویکھتے لو نا، آخری ویلا حضرت زینب دی جناب ترلے لین اتے اللہ دے نبی گھر تشریف لے جاندے نے۔ بی بی زینب اج کر کے اپنے ویرے نو چک کے بی بی ماریا کیتیاں دی گود وچوں میرے نبی دی گود چ پا دیندیاں نے۔ اللہ دے نبی انج کر کے کدی تے اپنے بیٹے ابراہیم والے ویکھدے نے، کدی اسماناں والے والے ویکھدے نے۔ آپ فرماندے نے اللہ جے تو بخش دیویں تے تیرے اگے کوئی مشکل نہیں، تندرستیاں تے دے سکنا ہے، شفاواں تے دے سکنا ہے۔ اللہ جے تو شفا دے دیویں تیرے اگے کوئی مشکل نہیں۔ پر اللہ اس نبوت والے باغ نو ہمیشہ ہمیشہ لی ختم کرن لگے آ، متا کل نو کوئی بندہ اے نہ کہے محمد کریم صلی اللہ علیہ وسلم دا بیٹا اوتھے کھڑا سی آ کم پیا کردا سی، انج ہو گیا جی انج ہو گیا۔ حضرت ابراہیم ہچکیاں لے رہے نے، میرے نبی دیاں اکھاں وچوں ترے پترے پانسو جاری نے۔ آپ فرماندے نے یا ابراہیم انا نا بے فراق کا لمحزونون، ابراہیم تیری جدائی میں بڑا ہی پریشان ہاں۔ جے کسے موئے دے اتے ٹا مارنی جائز ہوندی، بہن پانا جائز ہوندا، میں ایو جی ٹا ماردا قیامت تک لی مثال بن جاندی۔ پر میں تے وہی کہاں گا جڑا اللہ نے فرمایا ہے الذین اذا اصابتہم مصیبت قالوا انا للہ و انا الیہ راجعون۔ میں تے کہاں گا اللہ ہی دین والا ہے، اللہ ہی دے کے کھون والا ہے۔ پتر نے آخری ہچکی لئی، میرے محمد دی گود خالی ہو گئی۔ آپ فرماندے نے زینب رفقم من قواریر، اے تیرا ویرا ریشم نالوں بھی نرمی، اینو ذرا سنبھال لینا۔ رفقم من قواریر، اے ابراہیم ریشم نالوں بھی نرمی۔ اللہ اکبر اللہ۔ ایسے کر کے کائنات دے سردار نبی فرماندے نے کسے مسلمان دا بچہ فوت ہو جائے، کوئی جا کے مسلمان انہوں تسلیاں دیندا ہے، اللہ دے نے اج مسلمان نوں تسلیاں دتیاں ہی قیامت والے دن میرے عرش دے سائے تھلے ہوئے گا۔ اگلا بندہ کیڑا ہے جڑا مسلماناں نال شفقت کردا ہے، پیار تے محبت کردا ہے۔ اگلا بندہ کیڑا ہے جڑا صلہ رحمیاں کردا ہے، رشتہ داریاں جوڑدا ہے۔ اگلا بندہ کیڑا ہے جڑی بی بی او دا خامد فوت ہو گیا۔ غور کریا جے دوستو، میریاں بہناں بھی غور کرن، جڑی بی بی دا خامد فوت ہو گیا، اے دے نکے نکے یتیم بچے نے، اللہ اکبر اللہ، اے دے سر تے جوانی ہے پر اگے نکاح نہیں کردی، بچے رول جان گے۔ اے بچیاں دی رکھوالی کر دیے، محنت مزدوریاں کر کے اپنے بچیاں نو کھلاندی تے پلاندی ہے، اپنے بچیاں دے جناب خیال رکھ دیے۔ اس تو آواز آندی قیامت نو تم ہی میرے عرش دے سائے تھلے ہوئیں گی۔ اللہ اکبر اللہ۔ اگے کیڑا بندہ؟ ایک بندے نے بڑا اچھا کھانا تیار کیتا ہے، مرغے پکائے نے، پلاؤ پکایا ہے، مرغے تیار کیتے نے، کھانا بڑا عمدہ تیار کیتا ہے، بڑا بہترین کھانا تیار کیتا ہے۔ اے جناب کھانا پک کے تیار ہو گیا ہے، کسی یتیم نو لب کے لے آندا ہے، اے آئے یتیم تیرا باپ فوت ہویا ہے، تیری ماں فوت ہوئی ہے، تینوں ایو جا کھانے کتھوں مل سکتے ہیں؟ آ میں کھانا تیار کیتا ہے، میرے نال تو بھی رل کے بہ کے روٹی کھا لے۔ یتیم نو کھانا کھلاندا ہے، اتوں آواز آندی اے میرے بندے تم بھی قیامت والے دن میرے عرش دے سائے تھلے ہوئے گا، تینوں بھی میں قیامت والے اپنا سایہ اپنے عرش دا سایہ نصیب فرما دیاں گا۔ اللہ اکبر اللہ۔ اگلا بندہ کیڑا جڑا سایہ تھلے ہوئے گا؟ آپ دھیان کرے جی، اے اللہ دا بندہ جتھے جاندا ہے
یہ سین چاندی میں جتھے بھی ہاں میرا اللہ مینوں ویکھ رہا ہے. ویندا ہے نا رب اللہ، پر نہیں کئی آدھے نہیں ویندا. جدو دودھ پانی پان لگتے ہیں رب کو آدھے رب نہیں ویندا. جدو ہیرا پھیری لان لگتے ہیں، چوری کرن لگتے ہیں، ڈاکہ مارن لگتے ہیں، شراب پین لگتے ہیں، انہوں نے ذہن چ بھی رب نہیں ویکھ رہا. اللہ نے کملیا میں تو ویکھ رہا، میں تو اینا علیم تے خبیر ہاں، میں تو تیرے دلوں دے بھیداں نوں بھی جاننا. جتھے ہو گئے اللہ اتھے ہی ویکھ رہا. لا تدرکہ الابصار وہو یدرک الابصار. اللہ نے مینوں تو کوئی ویکھ نہیں سکدا پر میں تانوں ویکھنا. گناہ کرن لگیا بندہ اگر یہی سوچ لینا میرا اللہ ویکھ رہا ہے تے میرے کیا گناہ نہیں کرے گا. انہوں پتہ اللہ جو ویکھ رہا انہیں پوچھ لینا اوتھے گناہ کر جتھے رب نہیں ویکھ رہا. اللہ اج بندہ ڈر جائے نا اللہ کولوں، یہ ذہن چوے میرا اللہ مینوں ویکھ رہا ہے. اللہ دے نے اج تو ڈر گیا ہے نا تے قیامت نو پھر میں بھی تینوں اپنے عرش دا سایہ نصیب فرما دیا. اللہ اور بندہ کیڑا غور کرے جے دوستو. غریبی بڑی آ گئی ہے، کدی کھان لی لبدا ہے کدی نہیں لبدا، کدی بھکھا رہ جاندا ہے کدی تے کچھ مل جاندا ہے، فاقیاں چ زندگی گزاردا ہے، انج صبر کردا ہے، اللہ دا شکوہ نہیں کردا، صبر کر جاندا ہے، غریبیاں سہ جاندا ہے، برداشت کر جاندا ہے. کائنات دے سردار نبی آندے نے جڑا غریبیاں فاقے برداشت کر لیندا ہے اے بھی عرش دے سائے تھلے ہوئے گا. اور کیڑا بندہ ہے جڑا جناب اللہ دی تبلیغ کردا ہے، اللہ دے کلمے بلند کردا ہے، نیکیاں کردا ہے، ملامت کرن والے ملامتاں کردے نے، تانے تے جھڑکاں دیندے نے، اے کسے دی پرواہ ہی نہیں کردا. اللہ دے معاملے چ کسے ملامت کرن والے دی ملامت کولوں ڈردا ہی نہیں. اے بھی بندہ قیامت والے دن عرش دے سائے تلے ہوئے گا. اور بندہ کیڑا ہے جنوں غریبی بڑی آ گئی ہے، پریشان بڑا ہے، حال بڑے تنگ نے، پر کسے دے